بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا نساء النبی لستن کأحد من النساء، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما رب زدني علما رب زدني علما۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ خدا کے سوا کوئی داتا نہیں ہے، خدا کے سوا کوئی داتا نہیں ہے، کسی غیر سے میرا ناتا نہیں ہے، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ ہر چیز ڈرتی ہے تجھ سے خدایا، ہر چیز ڈرتی ہے تجھ سے خدایا، یہ انسان کیوں باز آتا نہیں ہے، یہ انسان کیوں باز آتا نہیں ہے، کسی غیر سے میرا ناتا نہیں ہے، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ محمد کی تعلیم پر چلنے والا، محمد کی تعلیم پر چلنے والا، کسی غیر کے در پہ جاتا نہیں ہے، کسی غیر کے در پہ جاتا نہیں ہے، کسی غیر سے میرا ناتا نہیں ہے، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ ہر قسم دی تعریف، تقدیس، کبریائی، بڑائی، وڈیائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک واسے، جو کائنات دا خالق، مالک، رازق، داتا، بگڑی بنان والا، گنج بخش، لجپال، غریب نواز، دستگیر۔ درود و سلام تاجدار مدینہ، والی بطحا، بدر الدجا، شمس الضحیٰ، افضل الانبیاء، اکرم الانبیاء، اشرف الانبیاء، امام المتقین، امام المرسلین، سید الاولین والآخرین، سیدنا محمد صلی اللہ علیہ وسلم دے اتے ہون، جس آقا نے سانو ظلمت و جہالت دے اندھیریں چکڑ کے نورو سیا روشنی ہدایت دی طرف ساڑی رہنمائی فرمائی۔ دوستو، بزرگوں، بھائیوں اور عزت مآب ماؤں اور بہنوں، آج دا خطبہ جمعۃ المبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی مومنہ دی ماں تواڈی تے میری ماں سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے دے نال
سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بڑی عظیم عورت، بڑی دنا عورت، بڑی سمجھدار عورت، بڑی ہی معاملہ فہم عورت، اور اللہ رب العزت نے بڑا شان دیتا، بڑا مقام دیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال بہت زیادہ محبت کرنے والی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ۔ لیکن افسوس ہے اج ساری قوم مسلمان خواتین ڈرامے دے اندر، فلماں دے اندر، ناولاں دے اندر، اخبار و جرائد دے اندر مصروف ہو گئی ہیں، لیکن ماما دی سیرت، ماما دا کردار، ماما دے افعال، ماما دے اقوال اور ماما دا رہن سہن دے طریقے، انہاں دی تہذیب اور انہاں دے معاملات نو چھڑ دیتا، پتہ ہی نہیں سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ کون، انہاں دی سیرت کی، انہاں دا کردار کی۔ تو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ یہودی خاندان دے نال تعلق سی۔ مدینے دے اندر یہودیاں دے 3 بڑے بڑے قبیلے آباد سی۔ ایک قبیلہ بنو نذیر دا سی۔ بنو نذیر قبیلہ یہودیاں دا جڑا سی او دے سردار دی بیٹی سی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ، اور انہاں دے والد دا نام حیی سی، والدہ دا نام برہ سی۔ اور جس وقت اور سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دا پہلا نکاح سلام بن مشکم ایک یہودی دے نال ہویا جڑا شاعر سی بہت بڑا، لیکن انہیں طلاق دے دیتی۔ اور دوسرا نکاح کنانہ بن ربیع دے نال ہویا، اے بھی اپنے قبیلے دا سردار سی، سردار دی بیٹی سردار دے نال ہی شادی ہوئی۔ اور سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی دونوں خامدہ وچوں اولاد کوئی نہیں سی۔ اور خیبر دے موقع دے جس وقت غزوہ خیبر دا مارکہ پیش آیا، اس مارکے دے اندر سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دا والد یہودی بھی قتل ہو گیا اور انہاں دا خامد یہودی بھی قتل ہو گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہودیاں دے مال تے قبضہ کر لیا، اور آپ صلی اللہ علیہ وسلم دے جس وقت بطور غنیمت یہودیاں دا مال قبضے دے اندر آیا اور خواتین و لونڈیاں بچیاں نو جس وقت غلام بنایا گیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت مال تقسیم کر لگے تو سیدنا دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، اللہ دے رسول منو کوئی کنیز دے دو، کوئی لونڈی دے دو۔ آپ نے فرمایا عورتاں کھڑیاں نے جڑی تینوں اچھی لگ دی لے جا۔ سیدنا دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نو لے لیا، لیکن صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے مشورہ دیتا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم صفیہ دا والد بھی سردار سی، اے دا خامد بھی سردار سی، ایک عام مسلمان نو دینا اے صفیہ دے شیان شان نہیں۔ اس واسطے ساڈا ارادہ ہے کہ تسی سیدہ صفیہ نو اپنے حرم دے اندر رکھو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو صحابہ دا مشورہ پسند آیا۔ اس وقت سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی عمر 17 سال سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نو آزاد کیتا۔ آزاد کرن تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے نکاح کر لیا۔ جس وقت ایام مخصوصہ تو فارغ ہوئیاں، مقام صحبات غزوہ خیبر دے موقع تے واپس جاندے ہویا، مقام صحبات جس وقت ایڈیم میں بہت بڑا عصر حاضر دے اندر جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم ایتھے پہنچے، آپ صلی اللہ علیہ وسلم نے وظیفہ زوجیت ادا کیتا سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دے نال۔ اور صبح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ جدے کول جو کچھ ہے لے کے آ جائے۔ چمڑے دا دسترخوان بچھایا گیا۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ فرماندیاں کوئی صحابی کھجورہ لے کے آیا، کوئی ستو لے کے آیا، اور کوئی جناب کوئی چیز لے کے آیا، جوما دا آٹا لے کے آیا۔
ستو لے کے آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس حکم دیتا ساری چیزاں نو مکس کر کے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ولیمہ سے سارے صحابہ نو آپ صلی اللہ علیہ وسلم نے کھلایا. لیکن ایدے دوران بھی چند واقعات پیش آئے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دنال الگ ہوئے خلوت دے اندر گئے, آپ نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی اکھاں دے درمیان ایک نیل دیکھیا. آپ صلی اللہ علیہ وسلم نے پوچھیا اے صفیہ نیل کس وجہ تو؟ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ایک دن اس طرح ہویا میں اپنے خامن دے کول سی. بعض روایات دے اندر فرمان دیا میں اپنے والد دے کول سی, میں رات نو خواب دیکھیا کہ اسمان دا چاند ٹوٹیا تو میرے کمرے دے اندر آ گیا. فرمان دیا میں صبح اپنے خامن کنانا نو خواب دسیا کہ منو رات خواب آیا, انہیں غصے دے اندر میرے چہرے تے تھپڑ ماریا جدا نیل تواڈے سامنے موجود ہے. کہن لگا کہ تو یسرب دی شہزادی بننا چاہنی, ملکہ بننا چاہنی, بادشاہ دی بیوی بننا چاہنی اور اس وجہ تو منو ماریا. سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ نے فرمان دیا آج میرا خواب پورا ہو گیا کہ اللہ رب العزت نے خطیب الانبیاء امام الانبیاء دی بیوی بنا دیتا. اللہ رب العزت نے اعزاز دیتا یا نساء النبی لستن کاحد من النساء. اللہ رب العزت نے فرمایا نبی دیاں بیویاں عام عورتاں دی طرح نہیں, انہاں دے بڑے فضائل نے, انہاں دے بڑے مناقب نے. نبی دیاں بیویاں دا بڑا شان ہے, بڑا مقام اللہ رب العزت نے بیان کیتا. یا نساء النبی لستن کاحد من النساء. اللہ رب العزت نے وضاحت فرما دیتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا بیویاں دا ماما دا شان مالک و خالق نے قرآن دے اندر بیان کیتا. آؤ نبی دیا ساریاں بیویاں اپنی ماما دے نال محبت کریا کرو. اللہ رب العزت نے قرآن دے اندر اعلان فرما النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اللہ رب العزت نے فرمایا مومنہ دا حق بندے اپنی جانا نالوں زیادہ نبی پاک نہ پیار کریا کر. اور نبی دیاں بیویاں سارے مومنہ دیاں ماما نے. آج تیری ماں نو گال کڈے, آج میری ماں نو کوئی بھی گال کڈے اسی قطن برداشت نہیں کرانگے, لیکن ساڑیاں ماما امہات المؤمنین جن شان بیان اللہ نے قرآن دے اندر بیان کی دے. یا نساء النبی لستن کاحد من النساء. اللہ رب العزت نے فرمایا نبی دیاں بیویاں عام عورتاں دی طرح نہیں, اے تو تقوی والیاں, اے تو طہارت والیاں, اے تو پاکیزگی والیاں. انہاں دے گھراں دے اندر اللہ دا قرآن آیا کردا, انہاں دے گھراں دے اندر رب دا دین بنیا کردا. تو اللہ رب العزت نے وضاحت فرما دی تھی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بڑی شان والیاں, بڑے مقام والیاں. جس وقت ولیمہ ہو گیا اور مدینے دی طرف بلکہ ایدے دوران بھی ایک واقعہ پیش آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دنال الگ ہوئے, مستدرک حاکم دے اندر حدیث موجود ہے. صحابہ دا پیار دیکھو, صحابہ دی الفت دیکھو, بڑی توجہ دنال اس واقعے نو سماعت فرمانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دنال رات گزاری, اور جس وقت رات گزار کے نبی پاک صلی اللہ علیہ وسلم صبح باہر تشریف لے کے آئے, آپ نے کی منظر دیکھیا سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ تلوار لے کے خیمے دے دروازے دے کھڑے نے. آپ نے پوچھا ابو ایوب تو کیوں کھڑا ہے؟ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی محبت دیکھو, انہاں دا
پیار دیکھو. فرمان لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم غزوہ خیبر دے اندر صفیہ دے والد ہویا جنوں میں قتل کیتا, اے دے خامن کنانہ نو میں قتل کیتا. میرے دل دے اندر خیال آ گیا اے نوجوان بچی کتے میں نہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رات نو کتے نقصان دے دے, آپ صلی اللہ علیہ وسلم تے کتے حملہ نہ کر دے, آپ صلی اللہ علیہ وسلم نو کتے دکھ نہ دے دے. اس واسطے فرمان لگے میں ساری رات ہی تواڈے خیمے تے کھڑا ہو کے پہرا دیندہ رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس وقت اپنے یار دا پیار دیکھیا, آپ نے جس وقت محبت دیکھی, آپ صلی اللہ علیہ وسلم نے مسکرانا شروع کر دیتا. آپ نے فرمایا ابو ایوب اس طرح دی گل نہیں بلکہ معاملہ بالکل ٹھیک ہے, سمجھدار عورت ہے اور اینے کی اسلام بھی قبول کر لیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت الگ ہوئے سیدہ صفیہ دے سامنے آپ نے اسلام پیش کیتا. آپ نے فرمایا اگر تو چاہنی, آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اپنے خاندان کو اپنے کنبے قبیلے دے کول جانا چلی جاؤ, لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تیرے باپ نو اس واسطے قتل کروایا او اسلام دا دشمن تے میرا دشمن سی, تیرا خامد بھی میرا دشمن تے اسلام دا دشمن سی. سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا پہلے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ اچھا نہ لگدا, کہنا نے میرا باپ قتل کروائے, میرے بھائی قتل کروائے تو میرا خامن قتل کروایا. لیکن فرمان دیا جس وقت میں اسلام قبول کیتا اللہ رب العزت نے نبی پاک دی محبت میرے دل دے اندر پا دی تھی. تو سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ سارے صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بڑا پیار کر دے, بڑی محبت کر دے, بڑی الفت رکھیا کر دے, ہر طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خیال کریا کر دے. اس واسطے تو محبت دے نال اعلان کرنا چاہنا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا, صحابہ دا ایمان اللہ نو پسند آیا, جنتی ہر یار مدینے والے دا, تو بن جاتا بیدار مدینے والے دا. اہل الحدیث اہل سنت عقیدہ نبی پاک دا ہر یار جنتی. سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی محبت دیکھو, ساری رات تلوار لے کے پیرا دیندے رہے. تو جس وقت سفر دا آغاز ہون لگا اور مقام صحبہ تو جس وقت چلنا شروع کیتا, صحیح البخاری دے اندر موجود ہے مسلمانوں بڑی محبت دنال سماعت فرمانا بخاری دی اس حدیث نو سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے. سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ دا باقی ماما نالوں قد تھوڑا جا مدرازی چھوٹا قد سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت اونٹ بٹھان لگے آپ صلی اللہ علیہ وسلم نے اپنا گھٹنا مبارک تھلے کیتا اور سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا قدم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھٹنے تے رکھ کے اونٹ تے سوار ہوئیاں. آج بی بی دی عزت نہیں کردہ, احترام نہیں کردہ مسلمان, اللہ رب العزت معاف فرمائے. لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بی بی دی عزت کر کے احترام کر کے آپ صلی اللہ علیہ وسلم ساری دنیا قربان فدا کا ابی و امی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو. لیکن آپ نے بی بی دی عزت کی تھی, احترام دسیا. اگر بی بی دی عزت ہوئے گی, بہن بیٹی دی عزت ہوئے گی, بی بی دی عزت ہوئے گی, ماں دی عزت ہوئے گی. اگر بیوی دی عزت نہیں, ماحول معاشرے دے اندر کسی دی بھی عزت نہیں. اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنا گھٹنا تھلے رکھیا. سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا نے اپنا قدم گھٹنے تے رکھ کے پھر اونٹ تے سوار ہوئیاں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیوی دی عزت تکریم بیان کی تھی. بیوی دے حقوق دا خیال کریا کرو. بلکہ اگے سنو,
سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دے، صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس وقت سفر شروع کیتا، آپ صلی اللہ علیہ وسلم راستے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اونٹنی دا پاؤں پھسلیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی گر گئے۔ بخاری دے اندر سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ بھی اونٹ تو گر پئیاں، سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ بالکل قریب نے جلدی جلدی اپنے اونٹ تو چھلانگ لگائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قریب پہنچے اور آ کے کہنے لگی جعلنی اللہ فداک، اے سونے اللہ مینوں تواڈے تے قربان کر دے، کی مسئلہ بنیا، کوئی چوٹ تے نہیں لگی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو طلحہ میں تے ٹھیک ہے، جلدی کر، صفیہ نو دیکھ نو چوٹ نہیں آئی، اینو تکلیف تے نہیں آئی۔ سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے میں جلدی جلدی کپڑا اپنے چہرے تے لیا اور ماں صفیہ دے قریب پہنچیا۔ جس وقت قریب پہنچیا تو میں اپنا کپڑا انہاں دے اتے سٹ دیتا تاکہ میری نظر نہ پوے اور میری نگاہ نہ پوے۔ پہلے اپنی آنکھاں تے کپڑا لیا، جس وقت انہاں دے قریب پہنچے وہ کوئی کپڑا انہاں دے اتے سٹ دیتا اور سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑیاں ہو گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی سواری دا پلان کسیا اچھی طرح، اور اس کے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ اور سیدہ صفیہ نو سوار کیتا، مدینے دی طرف روانہ کیتا۔ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ دے قریب پہنچے، آپ نے دعا پڑھنی شروع کر دی تھی، آگیبون تابدو تاگیبون عابدون لربنا حامدون، لوٹن والے، اللہ رب العزت کو معافیاں منگن والے، توبہ کرن والے، اپنے رب دیا حمدہ سنامہ بیان کر دے ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ الرسول دے اندر پہنچے، آپ صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں دا خیال کریا کر دے، اپنی بیویاں دے نال محبت کریا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ عائشہ، سیدہ حفصہ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم کر تشریف لے کے آئے، صحیح ترمذی دے اندر موجود ہے، آپ نے دیکھیا سیدہ صفیہ رو رہی ہیں، آنسو بہا رہی ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صفیہ کیوں رو رہی، کیوں آنسو بہا رہی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہنے لگیاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آج مینوں سیدہ حفصہ اور سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہما نے تانے دیتے، اسی افضلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں بیاں تو آپ دیاں رشتہ دار بیاں، ساڑھا خاندانی تعلق ہے نبی پاک دے نال، تیرا یہودی خاندان دے نال تعلق ہے، تیرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال رشتہ داری والا تعلق نہیں۔ قربان جائیے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو آپ نو اللہ نے بڑی حکمت دیتی، بڑی دنائی سکھائی، ساڑھے کلوں تو ایک بیوی دے نال معاملات ٹھیک نہیں ہندے، روز لڑائی جھگڑا، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے حکمت عملی دے نال آپ نے 11 کرانے بلکہ 9 کرانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسلسل چلائے۔ جس وقت آپ نے سیدہ صفیہ رضی اللہ پریشان دیکھیا، آپ نے فرمایا صفیہ ہے تو گل ہی کوئی نہیں، او تیرے نالو افضل کیویں ہو سکدیاں؟ آپ نے فرمایا تیرا یہودی خاندان دے نال تعلق ہے، ہارون علیہ السلام اللہ دے نبی تیرے باپ نے، اور موسیٰ علیہ السلام اللہ دے نبی تیرے چاچا نے، اور میں محمد اللہ دے نبی تیرا خامد ہے، تیرے نالو کوئی افضل ہو سکتا ہے؟ تیرے نالو حفصہ کیویں برتر ہو سکتی اور تیرے نالو سیدہ عائشہ کیویں افضل ہو سکتی؟ آپ نے فرمایا تیرا تو باپ نبی، تیرا چاچا نبی، تیرا خامد نبی، تیرا کون مقابلہ کر سکتے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسی حکمت عملی دے نال باتاں کیتیاں، سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ خوش ہو گئیاں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے نہیں کہ سیدہ صفیہ دی زبانی سنیا تو جا کے سیدہ عائشہ تو سیدہ حفصہ نہ لڑا
لڑائی شروع کر دیتی بلکہ بڑی محبت دے نال بڑی حکمت دے نال بڑی معاملہ فہم دے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس معاملے نو نمٹایا اور کئی ایسے مواقع آئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ آپ دیاں ساریاں بیویاں حج واسطے جا رہی ہیں سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ راستے دے اندر اینا دا اونٹ بیمار ہو گیا اونٹ بیٹھ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ رو رہی ہیں سیدہ صفیہ آنسو بہا رہی ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس وقت صفیہ دے سیدہ صفیہ دی اکھاں دے اندر آنسو دیکھے مسلمان ویرو طبقات ابن سعد دے اندر مسند احمد دے اندر حدیث موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیوی دے قریب بیٹھ کے آپ صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں دے نال سیدہ صفیہ دے آنسو صاف کیتے مسند احمد دی حدیث ہے ہتھاں دے نال آنسو صاف کیتے آنسو صاف کرن تو بعد آپ چپ کروا رہے تیری بیوی ساری رات روندی رہے کدی تیرے دل دے اندر نرمی نہیں آئی کدی تیرا دل نرم نہیں ہویا اور کدی جناب بیوی دے آنسو نہیں پونجے آؤ بیوی دے نال پیار کرو محبت کرو اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے آپ نے خود بیوی دے آنسو پونج کے اپنی امت نو تعلیم دیتی جڑی اپنے والدین نو چھڑ کے آ گئی اپنے خاندان نو چھڑ کے آ گئی اپنی قوم تے قبیلے نو چھڑ کے تیرے کول آ گئی اے دنال رحم کرنا ہے شفقت کرنی پیار کرنا تاکہ اپنے خاندان دیاں محبتاں دے نال نال اور تمہیں نو محبت دینی پیار دینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے ہتھاں دے نال سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دے آنسو نو صاف کیتا آنسو صاف کرن تو بعد آپ نے پوچھیا صفیہ پریشان نہ ہو میں تیرے واسطے سواری دے انتظام کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ زینب بنت جہش دوسری بیوی اینا کول ہور بھی اونٹ مجوسی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صفیہ آپ نے فرمایا زینب ایک اونٹ اپنا سیدہ صفیہ نو دے دے لیکن سیدہ زینب او سونکنا والا تھوڑا جا معاملہ آ گیا کہن لگیاں میں یہودی دی بیٹی نو اونٹ دے دما نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غصہ آیا آپ نے پورے سفر دے اندر سیدہ زینب دنال کلام نہیں کی تھی بلکہ سیدہ معائشہ فرماندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 2 ماہ یا 3 مہینے آپ صلی اللہ علیہ وسلم نے سیدہ زینب دنال کلام نہیں کی تھی آپ ناراض ہو گئے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرماندیاں میں مایوس ہو گئی میں محسوس کیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم منو طلاق دے دیں گے منو اپنی زوجیت تو فارغ کر دیں گے لیکن فرمان دے اذا آنا بذل رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقبل فرمان دے ایک دن دوپہر دا وقت سی نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے کے آئے فرمان دیا میں آپ تو پہلے نبی پاک دا سایہ دیکھ لیا میں آپ دے آن تو پہلے دوپہر دا وقت سی مینوں نبی پاک دا سایہ نظر آ گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے کے آئے نوجوانوں اس حدیث کے اندر بھی بڑیاں چیزاں سمجھن والیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ زینب دنال 2 ماہ یا 3 ماہ ناراض رہے آپ نے طلاق نہیں دیتی ساڑھے اس ماحول معاشرے دے اندر ہر بندہ بلڈ پریشر دا مریض اللہ رب العزت معاف فرمائے گل باچ ہوندی طلاق دی فیرنگ پہلے شروع ہو جاندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت کو سکھو اور سمجھو آپ صلی اللہ علیہ وسلم ایک دفعہ تمام بیویاں دنال 1 مہینہ تک ناراض رہے آپ صلی اللہ علیہ وسلم نے تعلیم دیتی اگر ناراضگی ہو جائے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کرو باہر چلے جاؤ 2 دن کرنا آؤ 3 دن کرنا آؤ مہینہ کرنا آؤ لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے طلاق نہیں دیتی گل کوئی نہیں ہوندی اور اللہ رب العزت معاف فرمائے آئے روز لوگ آ رہے طلاق دے فتوے لین واسطے اور دن بدن گھر اجڑ دے جا رہے اور جے دے اندر
اللہ رب العزت معاف فرمائے دینی تعلیم تو دوری قرآن و حدیث تو دوری دی وجہ تو اے سارے معاملات پیش آ رہے سمجھو ہاں ناراضگی بھی کرو بھی سنت دے مطابق آپ 2 ماہ یا 3 ماہ ناراض رہے لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے طلاق نہیں دیتی اور اس حدیث وہ بھی ثابت ہویا کہ نبی پاک دا سایہ ہے بھی ساڑھے اس ماحول معاشرے دے اندر اس چیز نو بڑی تشریح دیتی جاندی کہ نبی پاک دا سایہ کوئی نہیں سی حالانکہ مسند احمد دے اندر حدیث موجود ہے سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالیٰ نے فرمان دیا کہ نبی پاک دے آن تو پہلے میں نبی پاک دا سایہ دیکھیا ماما کہیں دیئے سایہ ہے سی لیکن پتر آج منن واسطے تیار نہیں اور کہیں دے کینے جی نبی پاک نور نے نور دا سایہ نہیں ہوندا اللہ رب العزت نور ہے بخاری دے اندر حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبعۃ یذلھم اللہ فی ذلی آپ نے فرمایا 7 بندیانو اللہ کل قیامت والے دن اپنا سایہ دے گا اللہ نور ہے یا نہیں اللہ نور ہے تو اللہ دا سایہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کیوں سایہ نہیں تو سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے فرمان دیا کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سایہ دیکھیا نور بشر قرآن دے اندر اللہ رب العزت نے اس مسئلے دی وضاحت فرمائی کدی موقع آیا وضاحت کران گے لیکن سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے فرمان دیا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سایہ دیکھیا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں دنال محبت کرنے والے پیار کرنے والے اور جس وقت طبقات ابن سعد دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس وقت سیدہ صفیہ نو لے کے مدینہ الرسول دے اندر آئے اور انصار دیاں عورتوں بڑی پیاری گل توجہ دنال سماعت فرمانا انصار دیاں عورتوں پتہ چل گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نکاح کیتے سیدہ صفیہ دنال انصار دیاں عورتاں دلہن نو دیکھن واسطے آ رہی ہیں سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بڑی حسین و جمیل بڑی خوبصورت عورتاں آ رہی ہیں دیکھ کے جا رہی ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی گھر دے اندر موجود نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ آئیاں پردہ کر کے کہ نبی پاک نو پتہ نہ چلے دوسریاں عورتاں دے اندر کہ میں دیکھا صفیہ میرے نالوں زیادہ سونی یا کم سونی خواتین دے اندر معاملات ہوں دے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ پردہ کر کے آئیاں لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہچان لیا سیدہ عائشہ جس وقت جان لگیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم پیچھے پیچھے چلے گئے آپ نے فرمایا عائشہ میں پہچان لیا جس طرح میں تو آئی ہے لیکن میں نو 10 صفیہ دے بارے کی خیال ہے سیدہ عائشہ فرمان لگیاں ویسے تے ٹھیک ہے لیکن ہے یہودی دی بیٹی ہے نبی پاک نے فرمایا وہ یہودی دی بیٹی ہے وے لیکن انہیں اسلام قبول کر لیا ایسا دوبارہ اے گل نہیں کرنی انہیں ہن اسلام قبول کر لیا اور پھر ایک موقع آیا سیدہ ابو داؤد دے اندر حدیث موجود ہے صحیح سند نال سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ نے ایک دن سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نو تانا دے دیتا چھوٹے قد نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا آپ نے تاریخی جملے فرمائے لقد كنت کلمۃ لو مسج بها البحر لمسجته آپ نے فرمایا ایسا تو اتنا بڑا جملہ کہ اتنا سخت تر جملہ کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تیرے اس جملے نو سمندر دے اندر ملا دیتا جائے تو سارے سمندر دا پانی کڑوا ہو جائے یعنی کسی مسلمان دی دل آزاری کرنا کسی دی غیبت کرنا کسی نو تکلیف دینا اتنا بڑا جملہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اس جملے نو سمندر دے اندر ملا دیتا جائے سارے سمندر دا پانی کڑوا ہو جائے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے نال بڑی محبت کر دیاں بڑا پیار کریا کر دیاں آپ صلی اللہ علیہ وسلم اتقاء بیٹھ گئے صحیح البخاری دے اندر حدیث موجود ہے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی ملاقات واسطے تشریف لے کے آئیاں آپ دے کول تھوڑی دیر بیٹھ کے
آپ صلی اللہ علیہ وسلم دے نال گفتگو فرمائی. جس وقت واپس جان لگیاں نبی پاک بھی سیدہ صفیہ دے نال بڑی محبت کر دے. آپ انہاں نو گھر چھڈن واسطے آپ گئے. نال دروازے تک جس وقت پہنچے آپ صلی اللہ علیہ وسلم نے دو انصاری صحابہ نو آندیاں دیکھیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساتھیو ٹھہریو میری گل سن کے جائیو. انصاری صحابی رک گئے. آپ نے فرمایا پریشان نہ ہوئیو، اے میری بی بی صفیہ اعتکاف دی حالت دے اندر میری ملاقات واسطے میرے نال کوئی مشورہ کرنے واسطے گئی سی اور میری بیوی ہے میں انہوں چھڑن واسطے آیا. صحابہ کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اے کیویں ہو سکتا ہے اسی تواڈے بارے کوئی غلط سوچیے شک دے اندر مبتلا ہوئیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ شیطان جسم دے اندر میں چل دے جے میں خون چل دے. میں سوال سے وضاحت کی تھی تسی وسوسے دے اندر اور کسی پریشانی دے اندر مبتلا نہ ہو جاوے ہو، شیطان کی دے تواڈے تے حملہ نہ کر دے. اس سوال سے میں مسئلے دی وضاحت کر دی تھی. اور سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العزت دا ذکر بھی کثرت دے نال کریا کر دیا. اور ترمذی دے اندر حدیث موجود ہے، ایک صحیح مسلم دے اندر حدیث موجود ہے. سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بی بی نے فجر دی نماز کے بعد 4000 گٹھلیاں اپنے سامنے رکھیاں اور ورد کری جا رہی پڑھی جا رہی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا صفیہ کی کر رہی؟ دسن لگیاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میں اللہ دا ذکر کر رہی. آپ نے فرمایا تینوں اے دے نالوں بہتر چیز نہ دساں؟ کہنے لگیاں ضرور دسو. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے صفیہ تو اے جملے پڑھیا کر، اے کلمے پڑھیا کر سبحان اللہ و بحمدی عدد خلقی. اور ایک صحیح مسلم دے اندر حدیث موجود ہے سیدہ جویریہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بی بی دے حوالے دے نال کہ سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ فجر دی نماز کے بعد بیٹھیاں ذکر کر رہی ہیں، ذکر کری جا رہی ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم چاش تو بعد تشریف لے کے آئے، ضحا تو بعد آئے. آپ نے دیکھا فجر تو بعد یہ بیٹھیاں اس سے جگہ تے تقریباً 8-9 بجے دا ٹائم ہے اور ذکر کری جا رہی ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جویریہ میں تیرے تو بعد صرف 4 کلمے آکے. اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرے اس ذکر نالو انہاں دی بہت زیادہ فضیلت ہے، بہت زیادہ مقام ہے. اور سیدہ صفیہ نو بھی آپ نے وظیفہ دسیا، سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ نو بھی آپ نے وظیفہ دسیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فجر دی نماز صبح صرف 3 دفعہ پڑھنا ہے سبحان اللہ و بحمدی. اللہ رب العزت پاک اپنی تعریفاں دے نال عدد خلقی، اللہ رب العزت اپنی مخلوق دی تعداد نالوں زیادہ پاک ہے. بہت بڑا جملہ ہے، مخلوقات نو کوئی شمار ہی نہیں کر سکتا. اتنی مخلوقات اللہ رب العزت مخلوق دی تعداد نالوں زیادہ پاک ہے. زیادہ تعریفاں حمدہ تیرے واسطے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ. اللہ رب العزت تو اپنے نفس دی رضا نالوں زیادہ پاک ہے، زیادہ حمدہ تعریفاں تیریاں. اللہ رب العزت دے نفس دے اندر رضا کتنی، ساری دنیا نہ فرمانیاں کر رہی، سارے جناب اللہ رب العزت معاف فرمائے. نیکی دی طرف آن والے بڑے تھوڑے لیکن گناہاں دی طرف جان والے بہت زیادہ. لیکن اللہ رب العزت ایسی رحیم ذات کریم ذات پھر بھی اتنا راضی ہے، پھر بھی انہوں غصہ نہیں آندا. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تیسرا جملہ کیا کر دے وسینت عرشہ. اللہ رب العزت تو اپنے عرش دے وزن نالوں زیادہ پاک ہے. امام ابن تیمیہ رحمہ اللہ فرمایا کر دے اللہ رب العزت دا عرش اللہ دی مخلوق میں جو سب تو بڑی مخلوق اللہ دا عرش، اتنا بڑا اللہ دا عرش. سلسلہ حدیث و صحیحہ دے اندر حدیث موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی کرسی اتنی بڑی ہے، اتنی بڑی ہے. اور کرسی وہ جگہ ہے
مفسرین نے لکھیا جتنے اللہ رب العزت نے آپ نے صرف قدم مبارک رکھے، اتنی بڑی اللہ رب العزت دی کرسی، اور نبی پاک دا فرمان ہے کرسی آسمان و زمین نالوں اتنی بڑی ہے، جس طرح کہ چٹیل میدان دے اندر آپ نے فرمایا ایک انگوٹھی ایک چھلا رکھ دیتا جائے، جو چٹیل میدان دے اندر وہ چھلے دی حیثیت ہے، او حیثیت اللہ دی کرسی دے مقابلے دے اندر زمین دی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا عرش اتنا بڑا ہے کہ اللہ رب العزت دی کرسی عرش نے مقابلے دے اندر ایمیں لگ دے جس طرح چٹیل میدان دے اندر چھلا رکھ دیتا جائے، اتنا بڑا اللہ دا عرش۔ اور امام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے اللہ دی بڑی بڑی مخلوقات، زمین اللہ دی مخلوق، اسمان اللہ رب العزت دی مخلوق، بڑے بڑے ستارے، سورج اللہ دی مخلوق، لیکن اللہ دی مخلوق چوں سب تو بڑی اور وزنی اگر کوئی اللہ دی مخلوق ہے تو اللہ رب العزت دا عرش ہے۔ اور نبی پاک اس دعا دے اندر ہے جملے کہندے وسینت عرشی، اللہ تیرے عرش دے وزن نالوں زیادہ تو پاک ہے۔ اور آخری جملہ آپ فرماندے ومداد کلماتی، اللہ رب العزت تیریاں تعریفاں، تیریاں حمداں، تیریاں سناماں جڑے قلم دے نال سیاہی دے نال لکھیاں جان، اللہ رب العزت و سیاہی دے تیرے کلمات دے وزن نالوں زیادہ تو پاک ہے۔ اتنے بڑے جملے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ صفیہ سیدہ جویریہ نو سکھائے۔ اور کوشش کرو اللہ رب العزت دا ذکر کریا کرو، ذکر تو بغیر زندگی نہیں، ذکر کریا کرو کثرت دے نال۔ سبحان اللہ و بحمدہ دعا تحریر کی تھی بعد دے اندر، جمعہ تو بعد ساری ماما بہنا بھائی لے کے جانا اس دعا نو، صبح دی نماز تو بعد 3 دفعہ پڑھ لینا، سارا دن دے ذکر دا اللہ رب العزت ثواب تے اجر عطا کرے گا۔ بہت بڑے بڑے جملے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیویاں نو سکھائے، اور محبت دے نال اللہ رب العزت دا ذکر کریا کرو۔ اللہ تیرا نام لے ٹل جان دیاں بلا مانے، اللہ دے نام دے اندر اللہ دا ذکر کریا کر، اللہ نو یاد کریا کر۔ نبی پاک اللہ دا ذکر کر دے، ساڑیاں ماما اللہ دا ذکر کر دیاں۔ اللہ تیرا نام لے ٹل جان دیاں بلا مانے، اللہ تیرے نام وچ شفا مانگی شفا مانے، جیتے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، جیتے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، رحمت دا مرکز بن جان دیاں اتھامانے، اللہ تیرا نام لیا ٹل جان دیاں بلا مانے، صحابہ دے ایمان بارے شک جیڑے کر دے، صحابہ دے ایمان بارے شک جیڑے کر دے، او نہ لے جہنم اندر سخت سزا مانے، اللہ تیرا نام لیا ٹل جان دیاں بلا مانے۔ تو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العزت دے سامنے رون والی گڑ گڑان والی محدث ابو نعیم نے حلیت الاولیاء دے اندر بیان کیتا ہے۔ عبداللہ بن عبیدہ رحمہ اللہ بیان کر دے، ایک دفعہ ماں صفیہ رضی اللہ تعالی عنہ نے چند لوگانوں دیکھیا جڑے نوافل پڑھی جا رہے، قرآن دی تلاوت کری جا رہے۔ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ فرمان والیاں فرمان لگیاں قرآن دی تلاوت کرنے والے ہو، نوافل کثرت دے نال پڑھنے والے ہو، کوئی ایک ایسی گھڑی بھی اپنے وقت دے اندر کڈو جے دے اندر اللہ دے سامنے رویا کرو، اللہ دے سامنے گڑ گڑایا کرو، اللہ رب العزت کو اپنے گناہاں دی معافی منگیا کرو۔ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے اندر اللہ رب العزت نے بڑی لذت رکھی، اور کھانا پکاندیاں بڑا اچھا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ساری بیویاں نالو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دا پکا ہویا کھانا پسند کریا کر دے، اور سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک واسطے اچھے اچھے کھانے بنایا کر دیا۔ مشہور حدیث بخاری دی
کہ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کر دے اندر سی سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ پیالے دے اندر کھانا سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ کو بھیج دیتا، اور جس وقت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نے دیکھیا باری میری کر میرا تو کھانا ادھروں آ رہا، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نے ہاتھ ماریا، پیالہ ٹوٹ گیا اور جدی وجہ تو کھانا بھی ڈل گیا۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ کے مسکرا رہے سی۔ اللہ سانو سمجھ عطا کرے، اگر ساڑھے نال ایویں دا معاملہ پیش آیا سی 5-7 گالاں کرنی ہے، 2-4 تھپڑ بھی نال مارنے تو پھر بھی غصہ ٹھنڈا نہیں ہونا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دیکھو، اخلاق دیکھو، کردار دیکھو، آپ مسکرائی جا رہے۔ آپ نے فرمایا انس ہے تیری ماں نے پیالہ توڑ دیتا ہے۔ سیدہ عائشہ نو فرمان لگے کھانا تو چلو چلا گیا، ہن پیالہ نواں اپنا دے تو ٹوٹا ہویا اپنے کول رکھ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محبت دے نال اصلاح فرمائی تو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بڑے بہترین کھانے بنایا کر دیا۔ اے بھی اللہ رب العزت دی طرف ہندے، بعد خواتین دے ہاتھ دے اندر اللہ رب العزت نے لذت رکھی ہندی، ذائقہ رکھا ہندے، جیویں دا پکا دے اللہ رب العزت دے اندر لذت پیدا کر دیندے۔ تو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دے نال بڑی محبت کر دیا، بڑا پیار کر دیا۔ جس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آخری وقت ہے، آپ صلی اللہ علیہ وسلم تکلیف دے اندر نے، آپ بار بار اپنا ہاتھ پیالے دے اندر داخل کر کے آپ اپنے چہرے تے پھیر دے اور نال فرمان دے لا الہ الا اللہ۔ آپ فرمان دے موت دیاں بڑیاں سختیاں نے۔ سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں کاش نبی پاک دی تکلیف اللہ منو دے دے تو میرے نبی نو تکلیف تو اللہ نجات دے دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جس وقت اس تکلیف دے اندر دیکھیا سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ نے ساریاں بیویاں دے باوجود اس محبت دا اظہار کیتا کہ نبی پاک دا دکھ منو لگ جائے، اللہ میرے نبی نو شفا دے دے۔ بیویاں نے بڑے خور دے نال دیکھیا، یعنی تنس کیتا، اچھا نہ سمجھیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس موقع دے بھی فرمایا واللہ انہا لصادقہ۔ آپ نے فرمایا میری بیویوں صفیہ دے بارے کسے قسم دا شک نہ کرنا، اینے جو آکھے اللہ دی قسم میں سچی ہے، اینے دلوں آکھے، اینے نیتن آکھے، اینے اتوں اتوں نہیں آکھے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ سچی عورت ہے۔ اور اس کے بعد جس وقت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بلوائیاں نے گھیرا پا لیا، سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ اپنے گھر جو کھانا پکا کے سیدنا عثمان بن عفان نو بھیجا کر دیا۔ ایک دن آیا ایک بلوائی ظالم نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی خچر نو موڑ دیتا۔ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ کار آئیاں، آکے ایک لکڑی رکھی اپنی دیوار تو سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے کر دی طرف او دے اتے چل کے جا کے سیدنا عثمان نو کھانا دے پانی دا انتظام کریا کر دیا۔ اور پھر جس وقت ایوی رکاوٹاں آ گئیاں پھر سیدنا حسن بن علی رضی اللہ تعالی عنہ دے ذمے لگایا، حسن بیٹا سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نو کھانا پہنچایا کر۔ تو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بڑی عظیم عورت، بڑی سمجھدار عورت، 17 سال دی عمر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نکاح ہویا۔ 60 سال دی عمر دے اندر سیدہ ماں صفیہ رضی اللہ تعالی عنہ نے رمضان دے مہینے دے اندر وفات پائی۔ اور اس کے بعد مدینے دے گورنر سیدنا سعید بن عاص رضی اللہ تعالی عنہ نے جنازہ پڑھایا۔ بعض روایات دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی خود جنازہ پڑھا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ نو بقیع الغرقد یعنی جنت البقیع دی اندر دفن کر دیتا۔ تو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دے بڑے عظیم کارنامے، بلکہ مشہور ہے کہ ایک دفعہ ایک لونڈی سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی
سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کول گئی جا کے کہن لگی کہ سیدہ صفیہ یہودیاں وچوں آئی ہے تے ہفتے والے دن نہ محبت کر دی، جمعے نو اچھا نہیں سمجھ دی، اور دوسرا شکایت لگائی کہ سیدہ صفیہ یہودیاں نہ بڑا اچھا سلوک کر دی۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ قاصد روانہ کیتا، ماں جی تواڈے بارے ایویں دی خبراں آئیاں۔ ماں صفیہ فرمان لگی امیر المؤمنین جدوں دا اللہ نے مسلماناں نو جمعے دا دن عطا کیتا ہے، میں جمعے نو کوئی افضل اور اشرف سمجھنی، اور فرمان لگی ہیں دوسرا یہودیاں دے نال میرا تعلق، میرا خاندان ہے، میری قوم ہے، میرا قبیلہ ہے، میں انہاں دے نال صلہ رحمی کرنی، اچھا سلوک کرنی تاکہ انہاں نو قریب کر کے اسلام دی دعوت دواں۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ خوش ہو گئے، اپنی لونڈی نو پوچھیا تو اے کم کیوں کیتا؟ کہن لگی مینوں شیطان نے برگلایا ہے۔ فرمان لگی ہیں غصہ تے تیرے تے بڑا آیا لیکن جا تینوں اللہ واسطے آزاد کر دیتا۔ اللہ رب العزت ماں صفیہ جتھے لیٹی اللہ قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ اللہ رب العزت ماں حفصہ، ماں عائشہ، ماں خدیجہ، سچی بات ہے جس طرح اپنی اماماں دے نال محبت ہے اسی طرح ہی ایک مسلمان مومن نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں ساری بیویاں دے نال محبت کر دے، لیکن آج شریعت ظالم لوگ ماما دے بارے گندی زبان استعمال کر دے۔ اللہ انہاں دیاں زباناں نو بند کرے، اللہ ماما جتھے لیٹیاں اللہ انہاں دے درجات نو بلند کر دے۔ سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔